اے لکھا موضوع ان اقبال دے لکھا موضوع فریاد یا فرنگو دل آویزی یا فرنگ فریاد شیرینی و پرویزی یا فرنگ عالم ہما ویرانا چنگیزی یا فرنگ معمار حرم باز بتا میر جہاں خیز اقبال کہتا میں یورپ پھر کے آیا وہ ظلم ہی ظلم ہے کفر ہی کفر ہے نانگی نانگے مسلمانوں کے خلاف سازشیں شاسان کہتا اٹھو مسلح بہت سو چکا از خواب گراں خواب گراں خواب گراں خواب گراں خیز کہتا بہت سو چکا کہتا شرع یورپ بے نزائے کیل و کال برا را کرداس بر گرگاں حلال کہتا میں پورا یورپ پھریا انہوں نے ایک کو متفق علیہ فیصلہ کر لیا جتھے مسلمان بھیڑ ملے انہوں کھا جاؤ میں کہا اقبال اقوام متحدہ کی ہوندا کہندا در جنیوا چیز غیر از مکر و فن سیتوئی میشوا نخچیر من اقبال کہندا اقوام متحدہ کی ہوندا سارے ڈاکو بے کے فیصلہ کر دیں تو کشمیر لپ لے میں عراق نپ لینا تو اس بھیڑ نو کھا جا میں اس بھیڑ نو کھا جا اے نادا ترا امید غم گسارا زی افرنگس اقبال رو کے کہنے لگا جلیا اور تینو کدی یورپ والے کشمیر واپس لے کے دیں گے عراق واپس لے کے دیں گے اور افغانستان واپس لے کے اے نادا ترا امید غم گسارا زی افرنگس کہندا تینو امید ہے کہ فرنگی کدے تیرے والے چنگا سوچن گے نا کدی بھی دل شاہی نہ سوزت بارے عام مرغے کے در چنگس اقبال کہندا جلیا شاہین دے پنجہ جدو پرندہ آ جائے نا تے او دے چوں چوں کرنا کدی شاہین دے دل لئی سوز و گداز قدری پیدا ہاں جدو کفر دے ہاتھ مسلمان آ جائے او روے او عراق دیاں بچیاں چیکھن او برما دیاں بچیاں دے جناب او بازو کٹ کے تے وہ جناب پستان کٹ کے وہ جناب کباب بنا کے کھاون یا شام دی بچیاں دے سر اٹھ جان تے ڈاکٹراں کول دوائی نہ ہوے مٹی لا دین تے وہ بچیاں پھر اینج رسدے مر جان یا مقبوضہ کشمیر دیاں بچیاں دریا دے کنارے کھڑے ہو کے آواز لاون ہے کوئی محمد بن قاسم آن والا یا میں دریا میں چھاڑ مار دے وہاں ہندو فوج آ رہی اقبال کہندا تو جلا ہویا کدی بھی فرنگیاں کولو تو یہودیاں کولو تو عیسائیاں کولو تے جناب نصرانیاں کولو تے ہندوؤں کولو خیر دی توقع نہ رکھی بس ایک کوئی درباری بمصطفیٰ برسا خیشرا کے دی ہماؤ اقبال سارے کلام دا خلاصہ یہ کڑیا اقبال کہندا بمصطفیٰ برسا خیشرا کے دی ہماؤس گربہو نہ رسیدی تمام بولا بیس اقبال کہنے لگا سارا دین حضور دی ذات ہی ایتھے آ کے اقبال مک گیا کہنے لگا سارا دین حضور کی ذات ہے اگر یہاں تک پہنچا تو سارا دین مل گیا اگر یہاں تک نہ پہنچا تو پھر تیرے پاس کچھ بھی نہیں